جا بھئی، آکڑ جا۔ تاڑی لاؤ جی، تاڑی لاؤ، منڈا جا رہی اے۔ ایہہ بیان کرن جا رہی اے سس لئی۔ ایہہ منڈا جیہڑا اپنے گھر جیہڑا سوہریاں دے چلیا، گڈی لے کے، پیدل نئیں چلیا۔ ایہہ گڈی چلن لگی، ذرا دیکھو 84 ماڈل۔ ذرا کس طرح جمپاں جا رہی اے پہاڑاں دے، ذرا جیہڑی جمپاں جا رہی اے۔ تاڑی لاؤ چھوٹے بھائی، تاڑی۔ او گڈیاں لے کے جانا بندیا سوہرے، بڑیاں چاواں نال وی جانا سوہرے جانا۔ گڈی تیز کر دے، گڈی تیز کر دے۔ بھنگڑا پا، بھنگڑا۔ ایہہ بھنگڑا پین لگا منی شیلا والا۔ اپنے سوہریاں دے سس دے گھر جا کے بھنگڑے پاؤندا سی۔ تاڑی لاؤ چھوٹے بھائی۔ او بھائی، بچیاں دے اگے کھڑے ہو گئے، عقل کرو، پڑھے لکھے بچے۔ جی، پڑھے لکھے نئیں۔ نئیں او؟ چلو جی، اللہ خیر ای کرے۔ اچھا جی۔ تاڑی لاؤ، تاڑی لاؤ، بھنگڑا پین لگا۔ آ بھئی، آ بھنگڑا پے گیا، مُنڈے دا بھنگڑا۔ ایدھر آ۔ اپنے سس دے گھر گیا تے کیہڑا سلوک ہویا؟ بھائی، اوہ کہندا جادو تے طریق تے آپے سوہریا۔ آ منڈے کولوں موبائل کھوہ لئے، گڈی کار کھوہ لئی۔ آ منڈے کولوں وی کپڑے جتیاں لوا لئیاں، پاگل کر چھڈے۔ ایہہ پاگل ہو گیا۔ آہ منڈا بیوی لین گیا، پاگل ہو گیا۔ منڈا بھنگ پینی شروع کر دتی، پاگل ہو گیا، دیوانہ ہو گیا۔ آہ ویکھو جی، بیوی دے کم وچ پاگل ہو گیا۔ آہ بھینو بھائیو، پاگل ہو گیا۔ کہندا اوہ جی سس نوں کرونا وائرس ہو جا۔ منڈے دی لت توڑ دتی۔ آہ گھر بلا کے کہندا لت توڑ دتی، پچھلے سال منڈے دی لت توڑی سی۔ ایہہ دیکھو جی، منڈا ہسپتال جا رہیا سرکار۔ ایس طرح ٹٹی ہوئی لت نال جاندا سی، لت دھرو کے جاندا سی وی ہسپتال۔ منڈیا، تیری سس مرے گی، توں کنا راضی ہوویں گا اوہدے چول کھا کے؟ کنا راضی؟ کنا راضی؟ اوئے ہوں۔ دفتر۔ ایہہ سب بچیاں نوں، بھیناں نوں، ویراں نوں سلام کر۔ سلام۔ دعا کر دے، اللہ پاک ایہناں نوں نیک اور نمازی بنائے۔ سارے بچے بولو آمین۔ آمین۔ پچھے ہو جا چھوٹی۔ آ گئی اے بکرے دی واری۔ لے بھئی چھوٹے بھیناں بھائیو، تاڑی لگاؤ بھئی، بکرا اللہ اگے سجدہ کر کے دکھائے گا۔ چل بھئی پہاڑی بکرے، سخی دے ناں دی گیڑی لا دے، شوم نوں دے پیراں دی مار۔ بہہ جا پت، بہہ جا۔ ایتھے آ کے دس بیٹا، سچا انعام کیہدا؟ روزی رزق سب نوں کون دے رہیا؟ کی بولیا بچیو؟ بولو، بولو۔ بیٹا، اللہ ای سب نوں دے رہیا، اللہ ای پیدا کرن والا۔ اللہ دا نیک نمازی بھین بھائی، سخاوت، عبادت، قرآن پاک دی تلاوت، روزہ، نماز۔ اور بیٹا سخاوت کیتا، کیہڑے ہتھ دی سخاوت نال جانی اے؟ میرے بھیناں بھائیاں نوں ہتھ چا کے۔ تاڑیاں بھئی تاڑیاں۔ ایہہ سجے ہتھ دیاں سخاوتاں، عبادتاں نال جانیاں، دولت دنیا، محل ماڑیاں ایتھے رہ جانیاں۔ سجدہ کر۔ اوہ کیہڑا سجدہ نماز دا اے؟ جیہنے قبر دے عذاب کولوں، بسم اللہ جی، قبر دے عذاب، دوزخ دی بھا توں بچانا۔ ہیں؟ پتر سر جھکا دے میرے سوہنے رب اگے۔ نظر اٹھا کے دیکھ، سب بچے نیک نمازی، ماں باپ دے اچھے، میرے ایدھر ویر وی کھلوتے نیں، اوپر میریاں بھیناں بھائی وی ایمان والے، ایدھر موبائل والے صاحب وی اچھا جیہا انعام دے دین گے، جس طرح ماں باپ نوں پیار کردے۔ لے بچے، ہن ذرا کھڑے ہو جاؤ۔ سب بچے اپنے ماں باپ کول لے کے دینے، شاباش۔ اللہ پاک تہانوں مدینے لے جاوے۔ ماں باپ دا فرمانبردار بنائے۔ آٹا، پیسے لے کے آنا سفر۔ جا بھئی میرے صاحب کول وی جا بھئی، پہاڑی بکریاں نوں دعا کر، وڈا افسر لگے۔ اگے لگا جا میرے صاحب کول۔ آئی خیر ہووے، میرے صاحب کول اک 100 دا نوٹ اے، کہندا لینا دانے واسطے۔ آئی خوش ہو کے جس طرح مائی باپ نوں پیار کردے۔ ہتھ ملا میرے صاحب نال، ہتھ ملا۔ ایہہ ایس طرح ہتھ ملا۔ ویکھ پترا، ہتھ ملا میرے صاحب نال۔ اوہ ویکھ، ایہہ کہندا انعام تھوڑا دے دین صاحب، وڈے صاحب نیں۔ لے بھئی چلو بھئی ویر، ہن منہ لئی تکی جانا، سب بچے لے کے آؤ۔ جاؤ بھئی، تہانوں اللہ پاک وی مدینے لے جاوے۔ باجی، آٹے ای بھیج دینا، پیسے نہیں تاں۔ چلو دھی رانی، چلو ہن کھڑے ہو جاؤ۔ اچھے بچے لے کے آندے نیں جی سر۔ ایہناں گزارا ہو جاندا؟ جی؟ گزارا ہو جاندا؟ الحمدللہ، جیہڑا بابا لکھیا اللہ سوہنے نے دینا ای دینا۔ چلو ویر، خیر ہووے تہاڈی۔ چودھری صاحب، جی سر۔ کتھے رہائش تہاڈی؟ رہائش ساڈی جی فیصل آباد توں اگے اے۔ فیصل آباد روزانہ ہوندے جے؟ ہاں جی، نہیں جی، روزانہ نہیں، اوہ جو ایتھے لایا اے اپنا، کلیاں شلیاں لا۔ جاؤ بیٹا، جاؤ بیٹا، جھونپڑیاں لائیاں۔ کنے کو بچے جی؟ شادی ہوئی اے؟ ہاں جی۔ شادی ہوئی؟ ماشاءاللہ، پنج بچے نیں۔ صحیح اے، گزارا ہو جاندا فیر؟ الحمدللہ بابا جی، دیندا رب سوہنا۔ پیدا جو کیتا، اوہنے وعدہ کیتا، کسے نوں بھکھا نہیں سوانا، بھاویں غریب اے، چاہے امیر اے۔ صحیح۔ ہاں جی، ایہہ تاں تہانوں پتہ شروع توں ساڈی مداری دا کم اے۔ ہاں جی، ایہہ مالک نے رزق دینا ای دینا۔ جیہڑا کنی کو دیر لگدی اے ایہناں نوں کران؟ سر جی، ایہناں نوں سال 6 مہینے لگ جاندے آ ٹرین تے۔ بچہ لے کے؟ ہاں جی، چھوٹا جیہا بچہ لے کے ٹرین تے جاندا نا ویرے۔ تے کوئی نمبر نمبر ہے جے دے دیو تاکہ کوئی اگر ویر تہاڈی ہیلپ کرنا چاہے تے۔ ٹھیک اے سر جی، 0342۔ 0342 0745140۔ اک وار فیر بول دیو۔ 0342 0745140۔ چلو ٹھیک اے، انشاءاللہ ساڈے کنے ای ویکھن والے نیں، تہاڈی ہیلپ کرن گے۔ تے نال ایہہ جی ویکھو نا، پرانا کلچر اے مداری دا، بچے خوش ہوندے نیں، بھیناں بھائی خوش ہو جاندے نیں، خوش ہو کے انعام دیندے نیں، اپنا زبردستی والی گل کوئی نہیں۔ صحیح، اپنا ناں کی جے؟ جی، غلام عباس۔ ہاں جی، بچیاں نوں، بھیناں نوں، ویراں نوں، سب نوں خوش کیتی دا ایہہ جانوراں دا کھیل وکھا کے۔ جو کوئی دیوے خوش ہو کے تاں وی ٹھیک اے جی، جیہڑا نہ دیوے تاں وی ٹھیک۔ نمبر تے جاز کیش ہے جی؟ ہاں جی؟ نمبر؟ جاز کیش نہیں۔ چلو ہاں جی، لو جی سجنو مترو بیلیو، نمبر دے دتا بھائی دا۔ تے ویسے بھائی نے رابطہ روبطہ کر لیا جی، اگر کسے نے ہیلپ ہولپ کرنی ہووے۔ کسے نوں تمنا ہووے بلان تے۔ ہاں جی، ویسے رہائش کتھے ہن جیہڑے تھے جی؟ رہائش تاں جی ایہہ اپنا راوی چوک نہیں؟ ہاں جی۔ ایس تے اُرلے بنے۔ راوی چوک کتھے، اوہ اونٹاں؟ نہیں نہیں، راوی چوک توں اگے جائیے نا، اپنا مقبرہ۔ ہاں جی، ہاں جی۔ مقبرے توں کیہڑا باہرلی سائیڈ توں جان ڈیا رستہ۔ اچھا، اچھا۔ ہاں جی، اس دے نال ای اپنا لائے نیں کیمپ۔ صحیح۔ جی سر۔ چلو ٹھیک اے، انشاءاللہ۔